ٹھیک ہے وے میرا سی نقصان تھی گیا ڈھیر سارا اتنا دکان دی فریج او چاو گئے ایک گھر دا فریج آئی او چاو گئے میرے کھٹڑے پیان ہی جگہ تے بات تے رکھے ہم ڈھیر سارے او ہی چاو گئے تے کیونکہ کھٹڑے ہما چاو میرا تلے پی ہا اندو تو فریج رکھی ہم اتو کھٹڑے رکھے ہم اتو رسے نال مارے ہم بدھے ہم کھول ہون او کھٹڑے بھی جڑے اتو والے دو پیان او پین تھے جڑے تلے والے نویں کھٹڑے چار ہن تے ہما چاہا اوئی گیا فریج بھی چاہ گئے دو فریجوں باقی دکان دا ٹوٹل سامان ڈھو گئے میرا باقی اللہ خیر کرے سی پانی لاسی انہیں کو بھی دیکھ سوں قانون دا آسرا گھنسوں اللہ خیر کرے سی دیکھ گھنسوں بھئی بس اللہ کرم کرے سی اگے ایک بڑھے پہ سے اے دھی جو ایسے لوگ کن ہتو برباد کر کرنے ودن عوام کو خدای خوف ذرا بھی کہانی نہ ہے باقی اللہ کرم کرے سی ٹھیک ہے گھر بھی ڈیمیج تھی گئے سی سارا اے تڑے گئے نظر آندی پیو سی اے ختم تھی گئے پرو ترٹ گئے اتھو ترٹ گئے پچھلے پاسوں نکر بہ گئے اے گھر بھی سارا ترٹ گئے باقی اللہ کرم کرے اللہ نہیں تھا کو حوصلہ دے ہاں سی بھراؤ تاکو ایک بئی اہم خبر دے دوں اے جلال خان دا گھر ہے سی اے جلال خان دا گھر اے پانی دے گنو اے تقریباً 3 فٹ لتھا کرے 4 فٹ اے نشان نظر دا پیاؤ سی سامان 3 فٹ پانی لہ گئے وے 3 فٹ پانی حالی بھی پانی یہ تک جڑے لوگ آدن سہی پانی لہ گئے تے ای تھی گئے تے اون دے کشا کائن لتا اے یہ تک تھلے تے پانی ہے اے تواڈے سامنے دے گنو اے اونچی جا تے کھڑا اونچی جا تے جلال خان دے تھلے تے کھڑے جلال خان دے تھلے دے اوتے کھڑا اتنا پانی ہے اللہ پاک خیر کرے تے اللہ پاک رحم کرے سارے اوتے انشاءاللہ بھرا جی اتھا ہن آئے کھڑے ہیں اپاں چوک دے وچ ڈاکٹر والے چوک دے وچ اے ہے اجاز خان جہیں اے لالو دی جا ڈھہ گئے صفایا او پر اجاز دے ڈھئی ماشاءاللہ ٹھیک کھڑے ہیں اے دو جہیں ان دی اما دیاں والدہ دیاں ان دیاں تارک دیاں یعنی دکانہ ڈھہ گئے اور لی دکان بچی کھڑی ہے برامدہ بچہ کھڑے باقی سارے ڈھہ گئے باقی اللہ رحم فرماوے بھائی جان اے ہونا کھڑے ہیں حاجی عاشق خان بلوچ ساڈا چاچا حاجی عاشق خان اے اندیاں جہی جڑے نا اے بہترین کھڑے ہوندا کمرہ تے ادو کھڑے ہیں حاجی رمضان والے جہیں والے پاسے کمرے ہوندے ٹھیک کھڑے ہیں میرا کیمرہ مین ہون تو کو زوم کرتے نکلے سی دکھاؤ سی نے کو زوم کرتے اچھی طریقے نال دیکھ گنن تسلی تھی ونجے حالی اے کمرے سارے ماشاءاللہ ٹھیک کھڑے ہیں حاجی صاحب دا بھی ٹھیک کھڑے نکے حاجی صاحب دا بھی جے ٹھیک کھڑی ہے پانی دیکھ گنو اے میں کوئی تھئی اندا پے وے فل تار جلال خان دے گھر دے اگو سڑک تے متا سمجھو اے گھوڑی تے چڑھیا ودے اے میں پیدل ٹردا ودا ٹپے مرنا دیکھو ٹپے مار مارتے سارے دیکھو دے گھماوو ای میں تو کو پانی نظر سی اے سب کوڑے جرا دن لہ گئے پانی اے کوڑے وے لتھا کشا کین وے اللہ رحم کرے سی اللہ پاک خیر کرے سی اپنے گھر دا وزٹ کرن ویندے پیان سویرے 8 بجے دے نکلے ہیں حالی تک رستے ودیائی میں 2 بج گئے ہولے اللہ کرم کرے 2 بج گئے 2 بج گئے دیکھ گنو 2 بج دیکھ گنو اے میرے ہمسائے استاد حنیف صاحب جائیں اے اوندی بیٹھا کے حویلی ڈھائی گئے ماشاءاللہ مکان پرلے تے ٹھیک ہے دو تڑک گئے تے حالی بھی 4 فٹ 3 فٹ جتی پانی کھڑے ہوندے در تے تھلا ایندا استاد حنیف صاحب دا سارے کو اونچا ہے لکے ہوندے در تے 3.5 فٹ پانی کھڑے پچھلی جا رمضان دی میرے خیال نظر تا نہیں آندی پی تھوڑا جا محسوس تھی پرلے پاسوں نظری ہے لگدا ہے ٹھیک کھڑی ہے تے الحمدللہ مسجد بھی ٹھیک کھڑی ہے ساری ایسی شدو کھڑے ہوئے دیکھیں نا شدو ہے تو وہ کہانی وہ تو ہمارا دوست کھڑے گلو کبوتر زندہ بیٹھے حال تک کتا بڑا زندہ ہے لوگ سب چاہتے ہیں روٹی تو سٹی کریں بلا نصیب ہو جاتا بلا آسوں پانی لانا ہوئے نہیں بات ہے جنہوں 2 فٹ پانی کھڑے 2 فٹ